کوریا دی نیشنل ٹیم پاکستان پہنچ چکی ہے تے اسلام آباد وچ، جداں میں پہلے وی کہیا، بڑا زبردست استقبال کیتا گیا ہے۔ محی الدین وانی صاحب آپ بذات خود اوتھے پہنچے ہوئے سیگے۔ اچھی گل ہے جی، جنیاں ٹیماں آن گیاں، کھڈاریاں دا جیہڑا سکل لیول ہے، اوہناں دا حوصلہ وی ودھے گا۔ ذوالفقار بیگ صاحب ساڈے نال موجود نیں۔ بیگ صاحب، ودھ ودھ جی آیاں نوں۔ کل کوریا دی ٹیم رات پہنچی ہے تے کہندے جی بڑا زبردست استقبال کیتا ہے۔ جے شہر دی کی صورتحال ہے؟ ایہہ وی کہیا جا رہیا سیکیورٹی دے سخت انتظامات کیتے گئے نیں تے پروٹوکول واہوا لبھ رہیا فیر کھڈاریاں نوں۔ جی، ڈیفینیٹلی کرکٹ جیسا سٹینڈرڈ تے نہیں ہے، لیکن جیہڑا سیکیورٹی دا حوالے نال ایہہ ہے کہ جتھے پاکستان اور کوریا دی ٹیماں ٹھہریاں نیں، اوہناں نوں اچھا پروٹیکٹ کیتا گیا ہے۔ اور جیہڑا اوہناں the route ہوئے گا، رستہ جیہڑا سارا ہوئے گا، اوہنوں پروٹیکٹ کیتا جائے گا۔ اور جیہڑے کھلاڑی نیں، اوہ وینیو توں کھیڈنے توں بعد واپس جان گے اوتھے اپنے ہوٹل وچ واپس۔ تے اچھے انتظامات نیں اور حکومت کوشش وی کر رہی ہے کہ ایسے انتظامات کیتے جان کہ اچھے طریقے نال ایونٹ کامیاب ہو جاوے جی۔ بالکل، تے کوچنگ سٹاف دی اسیں گل کریے تے ہرمن کروئس بڑے زبردست اپنے دور دے کھلاڑی رہ چکے نیں، فارن کوچز وی آ چکے نیں، تے کہ پرفارمنس وچ وی بہتری آئے گی یا پرو لیگ طرح اسیں 7-0، 8-0 تے 6-0 ہی ویکھاں گے؟ کوئی امید لا لئیے کہ ہجے وی اوہی اوتھے لگی سی؟ جی، جی۔ کوریا دی جیہڑی ٹیم ہے، کمپیریٹیولی تھوڑی کمزور ٹیم ہے۔ جی۔ تسی اگر کمپیریزن یورپین ٹیماں نال نہیں کر سکدے، کوئی بڑی وجہ ایہہ ہے کہ یورپین the standard بہت ہائی ہے۔ جس سٹینڈرڈ دی ہاکی کھیڈدے نیں، اوس حساب نال ایہناں دا اوہ سٹینڈرڈ نہیں ہے۔ ایہہ اک مشکل ٹیم ہوئے گی، لیکن پاکستان کیونکہ ورلڈ کپ واسطے اپنی پریپریشن کر رہیا ہے، اوس واسطے اک اچھا پریکٹس میچز مل جان گے پاکستان ٹیم نوں۔ اور پاکستانی کوچز وی اس حوالے نال کافی مطمئن نیں، اوہناں نوں وی خواہش ہے کہ پاکستان اچھا کھیڈے اور کوریا دے خلاف جیہڑے میچز ہون گے، بڑے دلچسپ میچز ہون گے جی۔ ایہہ چار میچاں دی سیریز ہوئے گی تے تہانوں لگدا ہے کہ شائقین دی وی تعداد کوئی آئے گی سٹیڈیم وچ میچ ویکھن؟ ویسے تے جیہڑے حالات چلدے پئے ہاکی دے، مینوں نہیں لگدا کہ 10، 11 توں زیادہ بندے آن گے میچ ویکھن لئی۔ نہیں، شائقین دا کس طرح تعلق ہے؟ دیکھو جی، ٹیماں جیہڑیاں آ رہیاں نیں، سیکیورٹی دتی جائے گی ہر قسم دی۔ وزارت داخلہ نے وی اس حوالے نال اپنے انسٹرکشن جاری کیتیاں نیں تے اوہناں نے ایہہ وی کہنا کہ اسیں ایہہ ملک دے اندر ایونٹ جیہڑا آرگنائز کیتا جا رہیا ہے جی، بہتر انداز نال آرگنائز کیتا گیا ہے۔ اور کوریا جیہڑا سفارتخانہ ہے اسلام آباد وچ، اس نال وی کافی حد تک نظام کیتا گیا ہے۔ یعنی کہ ہر اوہ سارے آسپیکٹس تے غور کر کے ایہہ ایونٹ آرگنائز کیتا جا رہیا ہے۔ تے جیہڑا شائقین ہے، اوہناں دا I D card scan کیتا جائے گا۔ اس توں بعد اک خاص ٹائم تے اوہناں نوں انٹری ہوئے گی اور اس توں بعد جیہڑا ہے اوہ میچز دیکھن واسطے آ، انٹری فری ہوئے گی تمام شائقین واسطے، کہ بندہ ہاکی دیکھنا چاہندا ہے۔ لیکن اوتھے سٹیڈیم توں آنے توں پہلے تہاڈے کول اوریجنل I D card ہونا چاہیدا ہے اور باقی جیہڑے سیکیورٹی دے انتظامات، کسی وی ٹائم کوئی وی چیز چینج وی کیتی جا سکدی ہے۔ کیونکہ ایہناں دا مین مقصد ہے کہ اس ایونٹ دا اچھے طریقے نال آرگنائز کریے اور اس ایونٹ واسطے پاکستان دی حکومت نے، پاکستان دی عوام نے، پاکستان the government نے جتنا قربانیاں دتیاں نیں، ایہہ کوئی آسان چیز نہیں ہونی غیر ملکی ٹیماں دا پاکستان آنا، فیر اس توں بعد اوہناں دا پارٹیسپیٹ کرنا۔ بالکل بیگ صاحب، تسی صحیح آکھدے پئے او۔ ساڈی وی عوام کولوں ایہہ اک اپیل وی ہیگی شو دے توسط نال کہ اپنی قومی کھیڈ نوں زیادہ زیادہ تسی فروغ دیوو تے میچ ویکھو، اپنی ٹیم نوں سپورٹ کرو۔ بہت بہت شکریہ بیگ صاحب تہاڈے وقت دا۔ میاں صاحب، تسی کی کمنٹ کرو گے ایہدے اتے؟ اوہ تے کہہ رہے نیں بیگ صاحب کہ بڑی ہلکی ٹیم ہے کوریا دی، لیکن جیہڑے ساڈے حالات رہے نیں، مینوں لگدا ہے کہ اوہ تے دو گنا تگڑی ٹیم ہے کوریا دی۔ مفاد صاحب، جدوں قومی کھیل ہاکی دی گل آندی ہے نا، تے میرا جوش و خروش ویسے ہی بہت زیادہ ودھ جاندا ہیگا۔ مینوں اختر رسول صاحب کہندے نیں، مینوں منظور سینئر صاحب نے کہیا، منظور جونیئر انتقال کر گئے نیں، اوہ کہندے ہوندے سی، حسن سردار صاحب نے کہیا، شہناز شیخ صاحب کہندے نیں، میاں صاحب، اسیں تہانوں جیہڑا ہے نا ہاکی دا انسائیکلوپیڈیا سمجھنے ہیگے آں کہ جنا تسی ماشاءاللہ اچھا لکھدے جے، جنا تہاڈے کول نالج ہیگا ہے۔ اور سب توں وڈی جیہڑی گل ہیگی ہے، مینوں سب توں زیادہ خوشی اس لئی وی ہیگی ہے کہ 20 سال دے بعد کوئی انٹرنیشنل ٹیم، جیہڑی ہاکی دی ٹیم ہے، پاکستان آ رہی ہیگی ہے۔ اور کسے انٹرنیشنل ہاکی ایونٹ دی میزبانی کرنا، میں سمجھنا واں کہ پاکستان واسطے بڑے اعزاز دی گل ہیگی ہے۔ اور اگر پاکستان ٹیم جیہڑی ہیگی ہے نا، اسیں اس میچ نہیں پیندے کہ کوریا دی ٹیم بہت وڈی ہے یا چھوٹی ہیگی ہے۔ سب توں وڈی گل ہے کہ اک انٹرنیشنل ٹیم آ رہی ہے اور جیہڑی کوریا دی ٹیم ہے، وڈی ٹیم ہیگی ہے، دنیا دی وڈیاں ٹیماں چ شمار ہوندی ہے۔ تے امید کردے آں کہ اگر پاکستان ٹیم کوریا دے خلاف اچھی سیریز کھیلن دے وچ کامیاب ہو جاندی ہے تے میرا خیال ہے کہ پاکستان نوں دو دی خوشی ہو سکدی ہے، اک تے میزبانی دی، اک دوسری جیہڑی ہیگی ہے اپنا اچھے میچز کھیلن دی، اور تیسری اک ہور وی، جس طرح بیگ صاحب نے وی ذکر کیتا ہیگا، ورلڈ کپ دی تیاریاں دا وی ایہہ بہترین موقع مل سکدا ہیگا ہے۔ تے میرا خیال ہے کہ پاکستان ہاکی فیڈریشن دے جیہڑے صدر نیں محی الدین وانی صاحب، مبارکباد دے مستحق ہیگے نیں، اوہ اپنی پوری کوشش کر رہے نیں۔ بیسیکلی ہن اوہناں نے اپنا حق ادا کر دتا، ہن پلیئراں نے اپنا پرفارم کرنا ہیگا اے کہ اوہناں نوں ہن جیہڑی ڈیوٹی دتی گئی اے، اوہ کس طریقے نال انجام دیندے ہیگے نیں۔ بالکل۔ جعفر صاحب، تسیں ایہدے تے کمنٹ کرو گے؟ اچھی گل اے ٹیماں دا آنا پاکستان تے کوریا توں بعد کہیا جا رہیا کہ ہو سکدا اے کہ آسٹریلیا، انگلینڈ یا بیلجیم ورگی ٹیماں وی پاکستان آن تے اگے ورلڈ کپ دا وی وڈا امتحان اے۔ پرو لیگ وچ جداں دی ساڈی پرفارمنس رہی، تہانوں لگدا اے کجھ نہ کجھ بہتری آئے گی؟ اسیں ایہہ نہیں کہندے کہ اسیں فوراً توں ہی معاملہ ٹھیک ہو جائے تے ساڈی ٹیم جت جائے۔ جی مفاز صاحب، جیہڑیاں چیزاں جدوں بحال ہوندیاں نا، اودوں ایہہ میٹر نہیں کردا کہ ٹیم کیہڑی آ رہی اے۔ تہانوں یاد ہوئے گا 2014 دے وچ جدوں پاکستان دے وچ انٹرنیشنل کرکٹ بحال ہوئی سی تے اوہ وی زمبابوے دی ٹیم دے دورے نال ہوئی سی۔ تے کوریا دی ٹیم دیکھو، واقعی اوہ گل اے، سلیمی صاحب دی گل بہت اچھی اے کہ ایہہ بحث چ نہیں اسیں پینا کہ ٹیم وڈی اے کہ چھوٹی، لیکن اک گل ضرور کرنی اے کہ پاکستان ورلڈ پرو ہاکی لیگ دے وچ ایشین ٹیماں کولوں وی ہاریا اے۔ یورپین ٹیماں دی تاں گل ای چھڈ دیو، تے اوہ وی 6-7 دے مارجن توں ہاریا اے۔ تے پاکستان دی جیہڑی پوزیشن اے اوہدے وچ پاکستان دی ہاکی ٹیم نوں انٹرنیشنل ٹیم دے خلاف بائی لیٹرل سیریز مل جانا، میچ مل جانا، مقابلے مل جانا، جیہدے نال اوہ ورلڈ کپ دی تیاری کر سکن، اک موقع غنیمت جاننا چاہیدا نا منڈیاں نوں۔ تے جیہڑی ساڈی PHF the management اے، جیہڑی حالیہ مینجمنٹ اے، اوہ واقعی اپنی ذمہ داریاں نوں بخوبی بڑی حد تک سرانجام دے رہی اے۔ تے ہن منڈیاں دا ای فرض اے کہ ایہنوں کال آف ڈیوٹی سمجھن، نیشنل ڈیوٹی نوں سب توں پہلے دین، پرائیورٹی رکھن، کیونکہ ہن دوجے جیہڑے اوہناں دے دوجے معاشی مسائل سن، اوہ وی اچھی معاوضیاں دی صورت چ ہاکی فیڈریشن نے حل کرتے نیں۔ تے ہن پوری قوم دی ایہہ دعا اے کہ پاکستان دی ہاکی جیہڑی ٹیم اے، اوہ ہاکی وی ریوائیو ہوئے، قومی کھیل دے اتے اسیں اونج ای عالمی افق تے جگمگائیے، جنج پہلے جگمگانے ساں۔ تے اسیں کوریا دی ٹیم کولوں وی سیریز جتیے تے اس توں بعد وڈیاں ٹیماں وی پاکستان آن۔